سنو ڈاکٹر صاحب۔ جے معاف کریں، ہک گل پچھ لئیں، یا رب رحمان شفیق اے۔ ہاں۔ جداں اودھر پئیں ملاقاتاں لئی، سدیں عرش تے توڑ رفیق اے۔ اور میں تے جکھڑ فراق دے نت گھولیں، دس کیوں اتنی تفریق اے؟ شک پوندا ہے خالق وسر گیا ایں، زربخت تیری تخلیق۔ تخلیق۔ واہ، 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 واہ۔ استاد دا خط، واہ، واہ، واہ۔ جے یار اچیرا قد ہوندئی، میرے سر تے دھریا پب اے۔ واہ، بہت اچھے، شاباش، شاباش۔ جے یار اچیرا قد ہوندئی، میرے سر تے دھریا پب اے۔ سر خم راہسی اللہ راہسی دا، سرکار سویر تے شب اے۔ شب اے۔ اور ہمتال دے شکوے کون کرے، میرا عدل کریسی رب اے۔ گلاں ہاں تے لکھن دا ول سکھ کے، زربخت چسیتن لب۔ لب اے۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ بہت اچھے، شاباش۔ بہت اچھے۔ واہ، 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 ماشاءاللہ۔ جیویں کوڑ اے ہجر دے کھادیاں دے، کدی تن تے ماس آ ویسن۔ اچھا۔ واہ، واہ۔ جیویں کوڑ اے ہجر دے کھادیاں دے، کدی تن تے ماس آ ویسن۔ انجے ناممکن نے ٹھگواں نوں، ساڈے کاݨ احساس آ ویسن۔ واہ، واہ، ٹھگواں۔ بہت اچھے، شاباش۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ واہ، واہ۔ انجے ناممکن نے ٹھگواں نوں، ساڈے کاݨ احساس آ ویسن۔ بہت اچھے۔ اور زربخت دی نکھڑ کے نبھ ویسی، کیہڑے گھاٹے خاص آ ویسن۔ تینوں نویاں سنگتاں پچ پوسن، مینوں حسناں راس آ ویسن۔